اور دوسری گل استاد جی، معذرت، سب نوں دس دیو کہ عباس بہتر وا۔ بڑے لوک کمنٹس کردے، میسج کردے، اور الحمدللہ جلدی ان شاء اللہ آئے گا۔ ہاں جی، ہاں جی بھا جی، اسیں گئے سی عباس کول جدوں ملن، اس توں بعد اوہ سانوں انج لگا اسیں غلطی کر لئی آ، سانوں نہیں سی جانا چاہیدا۔ کیوں، کی؟ کیونکہ اوہ آس لا کے بیٹھا سی کہ وی مینوں ہن جدوں وی لین آئے۔ اوہ اسیں گئے، اوہنے کہیا جی میں نال جانا، میں ٹھیک آں، اللہ معافی، میں نہیں، فلاں ڈھینگ، ایہہ اوہ، ہر چیز۔ کہندا مینوں مدثر دی بیٹھک چ رکھ لیو۔ آہو۔ کہندا مینوں لے جاؤ، مینوں مدثر دی بیٹھک چ رکھ لیو، مینوں دفتر رکھ لیو۔ لیکن اوہ جیہڑے بندے سی نا، اوہناں نے کہیا کہ نہیں۔ ہلے نہیں۔ 120 دن پورے۔ ایہہ کہندے جی تسیں ایتھے بندہ چھڈ کے جاؤ، تسیں پنجویں دن آ جاؤ، تہانوں کہے گا لعنت نہیں بھیجدا میں ایہو جیہے کم تے، میں ٹھیک، اوہ ایداں ہی کہے گا تہانوں۔ اگوں اک گیم ہور ہو گئی۔ ہن اوہناں نے سگرٹ وی نہیں دتا، 24 دن نارمل سگرٹ وی نہیں پیتا۔ کہندا میں سگرٹ وی، مینوں کچھ نہیں۔ میں کہیا ہن توں محلے چ جاویں، تینوں بندے ملن، میں اوہناں تے لعنت نہیں بھیجدا، میں نہ سوچیو وی نہ۔ تے میں باہر آیا تے اک بندہ آیا واپس، کہندا استاد جی عباس سگرٹ منگن ڈیا۔ نہیں۔ اچھا استاد جی، اللہ نہ کرے۔ ہن میں 120 دن پورے کرنے آ۔ نہیں استاد، 120 زیادہ ہو جانے، بہت زیادہ۔ 4 مہینے۔ ہاں جی، بہت زیادہ۔ 2 مہینے۔ اک کم کردے آں، 2 مہینے بعد لے آؤنے آں اوہنوں، ایہہ کہہ کے کہ نیکسٹ 2 مہینے بعد جدوں لیاؤنا نا، اودوں کم از کم 10 دن ایتھے رکھو اوہنوں۔ ایتھے روے۔ 10 دن تھوڑے آ۔ 15 دن رکھ لو۔ اس توں بعد اوہنوں ہلکا ہلکا گھر بھیجو۔ گھر جاوے۔ چکر لوایا ہے۔ تے جتھے پتہ لگے کہ بھئی ایہنے کوئی حرکت کیتی، اس توں بعد پورے 6 مہینے لئی بک کرا دے۔ فیر کرا دو۔ ہاں، اس طرح ہو سکدا سر۔ یعنی کہ ٹیسٹ لاؤن واسطے اوہنوں لے آؤندے آ۔ ہاں جی۔ اوکے۔ اوہناں دا جیہڑا پہلا ٹائم اوہ پورا کر کے۔ 2 مہینے بعد لے آؤندے آ۔ لیکن پی اوہنے گھٹ لئی نا استاد جی۔ ہیں؟ پی گھٹ لئی، جیہڑا سٹارٹر سی اوہ پورا کر گیا۔ رولا پتہ کی ہوندا مٹھا جی؟ 100% اوہ ڈاکٹر کہہ دیندے نیں کہ اس بندے نوں فزیکلی، جسمانی طور تے 1% وی طلب نہیں ہو رہی۔ یس۔ سمجھ آ رہی؟ ایہہ عادت ہے۔ تیرے اگے میں ایہہ سونف ہے نا، ہاں جی۔ تینوں ایہدا ٹیسٹ پئی دا ذہن چ آ جانا۔ تینوں آس ہو جانی، تیرا مٹھا کھان نوں دل کر رہیا نا، تیرے سامنے برفی آ گئی۔ ہاں جی۔ توں کہنا، "یار، مینوں آہ برفی دے دے۔" کیونکہ آلریڈی توں اوہدے ٹیسٹ توں واقف آ۔ واقف، ہاں جی۔ اوہدی جیہڑی اک چاشنی، اوہدا گل، اوہتوں توں واقف آ۔ ٹھیک ہے؟ زندگی چ وی بھاویں توں نہیں کھادی، لیکن توں واقف آ نا، توں اوہدے ول جانا۔ اک میں تیرے ول چیز رکھدا جیہڑی توں لائف چ ویکھی پہلی واری آ، کدی چکھی نہیں۔ اوہ پئی رہے گی، توں کہے گا، "جی، مینوں نہیں پتا، میں نہیں۔" تیرا دل نہیں کرے گا۔ نہیں کرنا دل۔ دھکے نال میں کھوا داں، کھوا داں، تیرا دل نہیں کرے گا۔ جیہڑے بندے نے زندگی چ کدی سگرٹ نہیں پیتا، نشہ نہیں کیتا، اک مثال آ، اک سانوں پتہ ہی نہیں کہ بھئی، مطلب شراب دا یا نشے دا، سگرٹ دا تے چلو پتہ ہے۔ اوہدے سامنے جنا مرضی کوئی کری جاوے، اوہنے کہنا، اوہنوں طلب ہی نہیں ہونی، اوہنوں کھچ ہی نہیں پینی۔